تینوں ماری تکلیف آئے تو رب دے گلے کر لگ پینی ہے، تو مالک دے شکوے کر لگ پینی ہے، تو دین چھاڑ کے کسی اور پاسے ٹر جانی ہے۔ میں نو پتہ لگا ہے اچھنے ہوٹالے بندے کئی جدے نے انہاں نو نوٹاں دیاں دتیاں بخاؤتے کسی اور پاسے ٹر جاندے نے، انہاں نو ویزے کسی اور پاسے دے مل جان ایک کسی اور پاسے ٹر جاندے نے۔ تمہیں اللہ کے پیغمبر کی نبوت ختم نبوت پر یقین کیوں نہیں ہے؟ تمہیں اپنے مالک پر توکل اور بھروسہ کیوں نہیں ہے؟ یہ پیسے کی چیز نے، یہ ڈالر کی چیز نے، یہ درم کی چیز نے، یہ دینار کی چیز نے، یہ پاؤنڈ کی چیز نے، پیدا کرنے والے رب دی قسم ہے۔ ایک پاسے کائنات دیاں ساریاں دولتاں ہون، ایک پاسے رب تے رسول دی محبت ہوئے، ساری کائنات چھڑی جا سکتی ہے۔ نہ رب چھڑیا جا سکتا ہے، نہ رب دا حبیب چھڑیا جا سکتا ہے۔ قاری القرآن خطیب پاکستان، آپ کے دلوں کی دھڑکن حضرت مولانا قاری حافظ محمد بنیامین عابد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعد الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے دیدار بھی تاریخ میں کم دیکھے ہیں۔ مختصر حمد و صلاۃ تو بعد حضرات محترم، جدوں تو اللہ پاک نے اس کائنات دا نظام بنایا اور چلایا ہے ادوں تو ہی دو گروہاں دی آپس دے اندر مخالفت اور جنگ چلتی چلی آ رہی۔
یہ دو گروہ کیڑے نے؟ ایک گروہ حق والا، دوسرا باطل والا، ایک سچ والا، دوسرا جھوٹ والا، ایک جنت والا، دوسرا جہنم والا، ایک رحمان والا، دوسرا شیطان والا۔ اگر حق دی طرفوں جناب آدم علیہ السلام آئے تو مقابلے دے اندر ابلیس شیطان آیا۔ اگر حق دی طرفوں جناب نوح آئے، جناب ہود آئے، جناب صالح آئے، جناب شعیب آئے، یعقوب آئے، یوسف و یونس آئے علیہم السلام، تو مقابلے دے اندر انہاں دیاں قوماں آئیں۔ اگر حق دی طرفوں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے تو باطل دی طرفوں اہل مکہ کفار آئے، اور یہ سلسلہ آج تک جاری و ساری ہے اور قیامت تک جاری و ساری رہے گا۔ لیکن ایک بات بڑی اہم اور ضروری اور خوشائن ہے، وہ یہ ہے کہ ہمیشہ حق والے جت دے آئے نے تے جت دے رہن گے، کہو انشاءاللہ۔ او دی وجہ کی؟ او دی وجہ یہ ہے کہ حق والیاں دے نال اللہ ہے۔ حق والیاں نال کون ہے؟ ادھر میرے الوے کو، حق والیاں نال کون ہے؟ اللہ۔ اول حمد خدا دے تائیں تے جو مالک ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہردا۔ جنوں اللہ والو دلاسا مل جائے، جنوں اللہ والو مدد تے نصرت آ جائے، او دی کدی بھی کانڈ لگ سکدی۔ اللہ پاک نے جتھے ایمانداراں نو دلاسا دیتا، اتھے اپنے محبوب نو بھی دلاسا دیتا۔ اور کی فرمایا سورہ ہود دی آیت نمبر 112 اندر؟ ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ، فرمایا فاستقم کما امرت ومن تاب معک ولا تطغوا انہ بما تعملون بصیر۔ اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر فاستقم کما امرتا، اللہ پاک نے جمیں توانو حکم دیتا ہے، اللہ دے حکم دے ڈٹ جاؤ، پکے ہو جاؤ، مضبوط ہو جاؤ، استقامت اختیار کر لاؤ۔ استقامت دا کی معنی ہے؟ حضرت امام فرا البغوی رحمت اللہ علیہ اپنی کتاب
مفرداتُ القرآن اندر فرما دینے استقامت دا معنی کیا ہے؟ اللزوم المنہج المستقیم، صراط مستقیم تے ڈٹ جانا، صراط مستقیم تے پکے ہو جانا، ایدہ نام استقامت ہے۔ اور حضرت امام نبوی رحمت اللہ علیہ اپنی کتاب ریاض الصالحین اندر فرما دینے استقامت دا معنی کیا ہے؟ فرمایا لزوم طاعت اللہ عز و جل، اللہ پاک دی اطاعت نو لازم پکڑنا، اللہ پاک دے حکمانو لازم پکڑنا، ایدہ نام استقامت ہے۔ فرمایا فاستقم کما امرتا، اے میرے محبوب پیغمبر اللہ پاک دے حکمات تے ڈٹ جاؤ، دین حنیف تے ڈٹ جاؤ، شریعت مطہرہ تے ڈٹ جاؤ۔ اللہ اللہ میں قربان جاواں، حدیث پاک اندر آمدہ ہے نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک اندر نبی پاک دے صحابہ نے چند سفید بال دیکھے، عرض کر دینے محبوب تسی تے بوڑے اندے جا رہے ہو، تہاڈی داڑھی دے اندر سفید بال موجود نے۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ مینوں سورہ ہود نے بڑھیاں کر دیتا ہے، سورہ ہود نے مینوں بڑھیاں کر دیتا ہے۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں سورہ ہود نو پڑھیا، ساری سورہ ہود دی تلاوت کی تھی، مینوں پتہ لگا میرا خیال ہے وی او ایت جس ایت نے اللہ دے نبی نو بڑھیاں کیتا ہے او ہے ہی قرآن پاک دی ایت کیڑی فاستقم کما امرتا، اے میرے محبوب پیغمبر اللہ دے دین تے استقامت اختیار کرو، اللہ دے دین تے ڈٹ جاؤ، پکے ہو جاؤ۔ اور حکم کلا نبی پاک نو نہیں، نبی پاک دا کلمہ پڑھن والیاں نو بھی حکم ہے۔ فرمایا وَمَن تَابَ مَعَكَ، اے میرے محبوب پیغمبر جنہ تہاڈا کلمہ پڑھیا ہے، جڑے تہاڈے نال دین حنیف نو منی بیٹھے نے، انہاں نو بھی حکم دے دیو اے بھی استقامت اختیار کرن، اے بھی اللہ دے دین تے ڈٹ جان، اے بھی اللہ دے دین تے پکے ہو جان۔ فائدہ کی ہوئے گا؟ فائدہ قرآن پاک دی دوسری آیت اندر فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ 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 فرماتے نے جنہ لوگاں نے کہہ دیتا اللہ ساڈا رب ہے، پھر اس بات تے ڈٹ گئے، پکے ہو گئے، استقامت اختیار کر لئی، فلا خوف علیہم، انہاں نو خوف کوئی نہیں، انہاں نو ڈر کوئی نہیں، انہاں نو پریشانی کوئی نہیں۔ جنہ لوگاں نے اللہ پاک نو کہہ دیتا کہ اللہ ساڈا رب دے، مشرق دا، مغرب دا، شمال دا، جنوب دا، زمین دا، آسمان دا، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا، جلوت دا، خلوت دا، ظاہر دا، باطن دا، اول دا، آخر دا، نوریاں دا، ناریاں دا، خاکیاں دا، آبیاں دا، فلکیاں دا، فرشیاں دا، زمینیاں دا، آسمانیاں دا، پہلیاں دا، بعد والیاں دا، نبیاں دا، ولیاں دا، کتباں دا، عبدالاں دا، صحابیاں دا، وہابیاں دا، بریلویاں دا، دیوبندیاں دا، شیعیاں دا، انساناں دا، حیواناں دا، درندیاں دا، پرندیاں دا، چرندیاں دا، کائنات دے ذرے ذرے، خطے خطے، ٹکڑے ٹکڑے، گلی گلی، نگر نگر، کوچے کوچے دا مالک اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے۔ اللہ جن لوگوں نے کہہ دیا اللہ ہمارا رب ہے،
اللہ اللہ میں قربان جاواں پھر اس بات اتے ڈٹ گئے فلا خوف علیہم انہاں نوں کسے تو ڈر لگدا او کافر تو نہیں ڈر دے او توپاں تے گولیاں تے بندوقاں تو نہیں ڈر دے جیڑا رب تو نہیں ڈردا وہ سب تو ڈردا ہے تے جڑا رب تو ڈردا ہے کسی اور تو ڈردا اللہ اللہ یہ عظمت باطل دھوکا ہے یہ سطوت کافر کچھ بھی نہیں یہ عظمت باطل دھوکا ہے یہ سطوت کافر کچھ بھی نہیں مٹی کے کھلونے ہیں سارے یہ کفر کے لشکر کچھ بھی نہیں اللہ کا سے ڈرنے والوں کو باطل سے ڈرانا مشکل ہے جب خوف خدا ہو دل میں تو کسرا و کیسر کچھ بھی نہیں مٹی کے کھلونے ہیں سارے یہ کفر کے لشکر کچھ بھی نہیں اللہ اللہ میں قربان داما خالق کائنات دا قرآن میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اللہ دل وچ اپنا ڈر پیدا کرم دی توفیق عطا فرمائے اللہ کو رب کہہ کے ڈٹ جانا ایڈا وڈا عمل ہے استقامت اختیار کرنا ایڈا وڈا عمل ہے یہ قرآن پاک دیکھ دوسرے مقام تے اللہ پاک نے استقامت اختیار کرن والے واسطے 9 انعام بیان کیتے کنے او بولو 9 جنے تے بولو کنے اللہ اللہ میں لگدا تسی تھک گئے ہو اللہ زندہ باد زندہ باد اللہ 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 میں قربان جاواں پہلے میں نے یقین نہیں سی بھائی جان دے نعرے تو بعد پتہ لگ گیا بھی تسی واقعی تھک گئے ہیں اللہ زندہ باد زندہ باد اللہ اللہ اکبر اللہ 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 اکبر اللہ ہون نہیں میں تانوں کہنا بھی تسی تھک گئے ہیں اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار 9 انعامات کا ذکر ہے اللہ پاک فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم اللہ اللہ میں قربان جاواں قرآن میٹھا بڑا ہے فرمایا ان الذین قالوا ربنا اللہ جنہ لوگاں نے کہہ دیتا اللہ ساڈا رب دے پھر اس بات تے ڈٹ گئے پکے ہو گئے پھر پریشانیاں آئیاں دکھ آئے
تکلیف آئیاں تے پھر کیویا تتنزلو علیہم الملائکہ آسمان تو فرشتے اتر آئے انہاں نو دلاسے دین واسطے ایتھے بندہ بیمار ہو جائے ایم پی آمدا ہے دلاسا دین واسطے ایم این اے آمدا ہے دلاسا دین واسطے تے جرنل آمدا ہے دلاسا دین واسطے علامہ صاحب آمدا ہے دلاسا دین واسطے ایتھے بندے نو دکھ آئے دلاسا دین واسطے ایم پی اے تے ایم این اے آمدا ہے او جڑا اللہ نو رب کہہ کے ڈٹ جائے مصیبت آئے دلاسا دین واسطے آسمان تو جبریل آ جاندا ہے تتنزلو علیہم الملائکہ آسمان تو فرشتے اتر دینے دیکھی کہندے نے اللہ تخافو خوف نہیں کرنا ولا تحزنو تے غم بھی نہیں کرنا وابشروا بالجنہ خوش ہو جاؤ تانو جنت دیاں خوشخبریاں نے انج سمجھ لو تانو جنت دی ٹکٹ پہ مل دینے وابشروا بالجنہ اللاتی کنتم توعدون نحن اولیاء فی الحیات الدنیا و فی الآخرہ اللہ نو رب کہن والے ہو گھبراؤ نا اسی دنیا تے بھی تواڈے یاراں آخرت وچ بھی تواڈے یار ہوواںگے اللہ نے قربان جاواں تے تانوں جنت وچ جو تسی چوائس کرو گے تانوں دے دتا جائے گا عطا کر دتا جائے گا تے اینڈ تے کی آکھیا ہے نزلا من غفور الرحیم فرمایا کائنات دے لوگو انہاں لوگاں دا اللہ پاک میزبان ہوئے گا اس گل سادے لفظاں درج سمجھ لو آج میں چنی ہوٹ آیا ماں میں تواڈا مہمان ہاں تسی میرے میزبان ہو کل تسی اکاڑے چلے جاؤ میں تواڈا میزبان ہوواں گا تسی میرے مہمان ہوو گے اللہ پاک کو رب کہہ کے ڈٹ جان والے جدو جنت وچ جان گے اے مہمان ہون گے رب دے نا دا میزبان ہوئے گا رب دے نا دا اللہ اے خدا ہے اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا اے تسی ماشاءاللہ اللہ تانوں سید دے بڑا تواڈا گلا ہے نعرہ لاندے ہو بندے نا ڈر کے اٹھی جاندے نے بھی خرے کی ہوئے خرے جلسے تو بعد سانو لے چلے نے بارڈر تے بھی لڑنا ہے جا کے ہیں گھبراؤ نا یار وہ اللہ دی بڑائی دا نعرہ بلند کر دے نے تسی پریشان ہوئے کھڑے ہو گھبران دے کا تو پیج ہے اللہ میں قربان جاواں اللہ پاک فرما دے نے نا لوگاں دا میزبان اللہ پاک جنت دے اندر او کڈے خوش نصیب پرونے نے کہ جنت دی میزبانی کائنات دا رب کرے گا اللہ میں قربان جاواں حدیث پاک اندر آمدا ہے سیدنا حضرت سلیمان بن عبداللہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دی خدمت اندر آدر ہوئے حج کر دینے اللہ دے محبوب پیغمبر میں نو کوئی ایک گل جدید دس دے ہو ایک گل جدید دس دے ہو کہ دوبارہ کسے کڑو پچھن دی لوڑی نہ پوے ایکو گل صرف ایکو گل جدید دس دے ہو کہ دوبارہ کسے کڑو پچھن دی لوڑی نہ پوے میرے آقا فرمان دینے آ جاؤ میں تنہیں کوئی دسانگا ان جدید دسانگا کہ دوبارہ کسے کڑو پچھن دی لوڑ نہیں دے گے نبی پاک علیہ السلام نے کیا کیا ہے میرے آقا فرمان دینے قل آمنتو باللہ ثم استقم اے اللہ دیا بندیا اللہ پاک تے ایمان لے کر گیا اللہ پاک دی ذات پاک تے ایمان لے گیا اللہ تے ایمان لے آن دا کی مطلب ہے اللہ ذات اندر بھی کلا اللہ صفات اندر بھی کلا اللہ تصرفات اندر بھی کلا اللہ اپنے امور اندر بھی کلا اللہ پوری کائنات دا خالق ہے بھی اللہ تے ہے بھی کلا اللہ کلا مشکل آسان کرے دا مہربانی اللہ مہربان کرے دا اللہ کلا مشکل
آسان کردا مہربانی اللہ مہربان کردا مہربانی اللہ مہربان کردا بھلیاں نو سترائے پاندے رواں گے توحیدیاں توحید سنا دے رواں گے اللہ اللہ میں قربان جاواں اپنی زبان سے اقرار کر کل آمنت باللہ کہ میں اللہ تیمان لے کے آیا ثم استقم پھر دوتے ڈٹ جا پھر دوتے پکا ہو جا پریشانیاں آن تو ڈولنا نہیں تکلیفاں آن تو ڈولنا نہیں اللہ اللہ تے ساڑھی استقامت ماشاءاللہ ایڈی پکی ہے اسی پورا رمضان نمازاں پڑھنے ہاں تے رمضان تو بعد نمازیں ہی چھڑ دینے ہاں پورا رمضان جھوٹ چھڑنے ہاں تے رمضان تو بعد پھر بولن لگ جانے ہاں وہ ساڑھے کلو نمازاں تے پکا نہیں رہا جاندہ اسی اللہ پاک دے دین تے پکا کی رہنا ہے اسی تے رمضان تو بعد مسیطہ چھڑ جانے ہاں اسی کافر دا سامنا کیویں کرنا ہے آؤ اپنے اندر جرت پیدا کرو اپنے اندر استقامت پیدا کرو اللہ لے ڈھوٹا عمل استقامت اختیار کرنے والا اللہ پاک انہیں ایڈا چنگا لگدا ہے اللہ پاک انہیں ایڈا پسند لگدا ہے اللہ پاک انہیں بندیاں نہ لاڈ تے پیار کر دینے جڑے بندے اللہ پاک دے دین تے ڈٹ جاندے نے تے پکے ہو جاندے نے ایک ویکھو نا عورت دا تذکرہ اللہ پاک دی پاک کتاب قرآن پاک اندر موجود ہے ایک کیڑی عورت ہے اللہ دا قرآن سنیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ اللہ میں قربان جاواں ایک کون نہیں سیدہ آسیہ اللہ امرات و فرعون پردے جندر میریاں ماما پہنا دیکھ سن دیاں ہون گیاں میں اپنی ماں بہنوں کو خطاب کرنا چاہتا ہوں آپ اپنی استقامت بھی دیکھئے دین کے ساتھ اپنی محبت بھی دیکھئے عقیدہ توحید کے ساتھ اپنا پیار بھی دیکھئے اور پھر سیدہ آسیہ کا بھی دیکھئے ساڑیاں ماما پہنا تے بعد انجدیاں نے 2 سال اللہ اولاد نہ دے وے تے پاج ٹوریاں کسے کڑ طوید لین واسطے کسے مدار تے متھا ٹیکن واسطے کسے قبر دا طواف کرن واسطے کسے بابے دے کڑ جا کے منتر متران کرن واسطے نانا میری یہ بہنا عقیدہ ایڈا کچا نہ بڑا اپنا عقیدہ پختہ کر لے ماں آسیہ دے کڑو سبق سکھ لے جو کردائے کائنات دا رب کردائے بیٹے دیندائے تے رب دیندائے بیٹیاں دیندائے تے رب دیندائے عزت و ذلت عطا کردائے تے رب عطا کردائے اس پوری کائنات دا شہنشاہ اللہ ہے جے رب نہ دے وے کوئی دے نہیں سکتا تے جے رب دے وے کوئی ڈک سکتا اللہ ایک الہ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرہ تیزی وقار غور کر دے جانا درہ سیدہ آسیہ علیہ السلام کلمہ توحید پڑھ لیا اللہ پاک نو رب کہہ دیتا اللہ پاک نو رب کہہ کے ڈٹ گئیاں پکیاں ہو گئیاں مضبوط ہو گئیاں گل پھیل دی چلتی فرعون دے کناں تک گئی اے تیری بیوی تینوں رب نہیں مان دے کرے آیا آکے کہندہ آسیہ تو رب نو نہیں مان دے فرمایا میں تے رب نو ماننیاں اچھا ایدہ مطلب ہے تو میں نو ماننی ہے فرمایا چال تو پرہاں تینوں تے ماننیاں پر تینوں رب نہیں مان دی تینوں رب دے میں تینوں رب نہیں مان دی تو رب ہو ہی نہیں سکتا رب تو نہیں ہو سکتا رب کون ہے رب المشرقی والمغربی لا الہ
इल्ला कुबा फत्तखिदहु वकीला। रब रब्बुल मशरिकी वल मगरिब रब्बुल मशरिकैनी वल मगरिबैन रब्बुल मशारिकी वल मगारिब। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अच्छा एदा मतलब है तुम मैनू रब नहीं मानदे। फरमाया कोई ना मैं ओनू रब माननी आ जिहड़ा मूसा दा रब, तेरा भी रब ते पूरी कायनात दा रब दे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इन्हें की कीता है, हत्थां दे विचों सोने दे कंगन ला ले, पैरां दे विचों सोने दियां पजेबां उतरवा दित्तियां और जिस्म ते जिहड़ा रेशमी लिबास पाया है वो लिबास भी उतार दिता, पोरिए दा लिबास पहना दिता गया है। और हत्थां दे अंदर हाथ कड़ियां लोहे दियां, पैरां विच बेड़ियां लोहे दियां पा दित्तियां गईयां, जमीन उत्ते लिटा दिता गया और जिस्म दे विच किल खबो दिते गए, जिस्म दे अंदर बरंजियां लगा दित्तियां गईयां। मां आसिया दे बदन विचों खून पिया निकलदा है। सुन मेरी मां बहन, इधर बेख अकीदा, इधर बेख ईमान, इधर बेख दीन उत्ते मजबूत रहना, इधर बेख इस्तकामत इख्तियार करना। इनू कहंदे ने रब नाल मुहब्बत करना, इनू कहंदे ने रब नाल प्यार करना। तेनू मारी तकलीफ आए तू रब दे गिले कर लग पैनी है, तू मालिक दे शिकवे कर लग पैनी है, तू दीन छड़ के किसी होर पासे टुर जानी है। मैनू पता लगा है अचनोट वाले बंदे कई इंजदे ने, इन्हां नू नोटां दीयां दत्थियां विखाओ ते किसी होर पासे टुर जांदे ने, इन्हां नू वीजे किसी होर पासे दे मिल जाण ये किसी होर पासे टुर जांदे ने। तुम्हें अल्लाह के पैगंबर की नबुव्वत खत्म नबुव्वत पर यकीन क्यों नहीं है? तुम्हें अपने मालिक पर तवक्कुल और भरोसा क्यों नहीं है? ये पैसे की चीज ने, ये डॉलर की चीज ने, ये दिरहम की चीज ने, ये दिनार की चीज ने, ये पाउंड की चीज ने। पैदा करने वाले रब दी कसम है, एक पासे कायनात दियां सारियां दौलतां होवन, एक पासे रब ते रसूल दी मोहब्बत होवे, सारी कायनात छड्डी जा सकदी है। ना रब छड्डिया जा सकदा है, ना रब दा हबीब छड्डिया जा सकदा है। अल्लाह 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 मैं कुर्बान जावा। नोटा दियां दथियां न वेखिया कर अपना कीदा, एक ही शै ने नोटा दियां दथियां। अल्लाह दी कसम 4 दिन दी जिंदगी ये मुक जानी है। जदों क़यामत वाले दिन सोने ने अपने गोरे हत्थां चों पानी पिलाना है, दुख सारे ही मुक जाने, टेंशना सारियां खत्म हो जानियां ने। एक दी गल हुई कि माड़ जे पैसे लब गए तो बंदा किते होर पासे टुर जाए। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। सैयदा आसिया अलैहिस्सलातु वस्सलाम ऐ जमीन ते लेटियां, जिस्म दे अंदर किल खुबे होए, बरंजियां लगियां होइयां ते जिस्म दे विचों खून दे फुआरे पे निकलदे ने। और चेहरा आसमान वाल उठाया है, आसमान वाल चेहरा उठा के अल्लाह पाक दी बारगाह अंदर दुआ कर दियां ने ते की कहंदियां ने, फरमांदियां ने रब्बी बिनी ली इंदका बैतन फिल जन्ना। रब्बी बिनी ली, किड्डा मिठा जुमला है, किड्डा प्यारा जुमला है। हज़रात जी वकार जदों बंदा अपने रब वास्ते कुछ करे फिर रब नूं डिमांडा करन दा भी मजा आउंदा है, फिर रब दे सामने दुआवां करन दा भी लुत्फ आंदा है, फिर अपने मालिक दे सामने चोड़ियां डंदा भी लुत्फ आंदा है। ते मां सैयदा आसिया कहंदियां ने रब्बी बिनी ली इंदका बैतन फिल जन्ना व नज्जिनी मिन फिरौन व अमलिही व नज्जिनी मिनल कौमिज़ ज़ालिमीन। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह सोनिया मैं हाथां दे विचों सोने दे कंगन उतारे तेरी तौहीद दी खातर, मैं पैरां दे विचों जनाब सोने दियां पजेबां उतारियां तेरी तौहीद दी खातर, मैं अपने बदन
تو ریشمی لباس اتاریا اللہ سنیا تیری توحید دی خاطر اللہ سنیا میں بوریے دا لباس پایا ہاتھ کڑیاں تے بیریاں پائیاں تیری توحید دی خاطر مولا کریمہ میں تپ دی زمین تے لیٹ کے اپنے بدن اندر کے لکھوائے تیری توحید دی خاطر آواز آئی اور مانگنا آسیا مانگنا کی مانگنا چاہنیے اللہ سنیا میں زندگی محلہ وچ گزاریے میں محلہ وچ رہیاں تے ہون بھی مینوں محلی چاہیدا ہے ہون بھی مینوں محل چاہیدا ہے اگے فرعون دے کول سی ہن تیرے کول چاہیدا ہے رب بنی لی عندک مانا عندک تیرے پاس اللہ مجھے تیرے پاس محل چاہیے وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِي تے فرعون دے نکمت منو نجات چاہی دیئے ماں آسیہ زمین تے لیٹیاں بعد مفسرین نے لکھیا یکدم چہرے تے تبسم آ گیا ہے مسکران لگ پئیاں لبا تے تبسم آ گیا ہے چہرہ سمائل ددا ہو گیا ہے فرعون کہندا ہے تے محلہ دے وچ رہن والی لیکن ویکھو نا مارا کھا کھا کے پاگل ہو گئی ہے معاذ اللہ سما معاذ اللہ جسم وچ کل وجے نے تے جناب ہسدی پئی ہے مسکران دی پئی ہے تے ماں جی نے فرمایا اور نہیں ہے کمڑیا تو کمڑا ہوئے گا تو پاگل ہوئے گا میں تے بالکل ٹھیک ہاں انہیں آکھا پھر مصیبتاں دے وچ پریشانیاں دے وچ اینیاں جناب اینیاں کل کھبر جان دے وچ کون مسکراندا ہے سیدہ آسیہ نے فرمایا میں کیوں نہ مسکراواں میں لیٹی زمین تیاں اللہ پاک نے ستی آسمان چیر کر کے جنت بنیا ہویا میرا محل زمین تے لیٹی نو وخا چھڑیا ہے زمین تے لیٹی نو محل ہوئے کوئی ہووے سہی کوئی انجدہ ہووے سہی جڑا اپنے مالک نال پیار کرے اللہ دنیا تے اتو ہی زمین تو ہی محل وخاب دین دینے اللہ جنت دے ٹکانے زمین چے پین وخاب دین دینے شرطے وے کہ تیرا رب نال تعلق جڑ جائے شرطے وے اللہ پاک دی ذات پاک نال تیری محبت بن جائے تیرا پیار بن جائے اللہ ہی گل قرآن بیان کردہ ہے میری اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تنادلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من الغفور الرحيم اللہ میں قربان سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ نو مکے والیاں جڑی جناب جڑے گھر وچ ایک گھر ہے اس گھر دے وچ ایک کمرہ ہے اس کمرے نو جیل بنایا بڑا مضبوط کمرہ ہے اس کمرے نو جیل بنایا ہے اس جیل دے اندر انہوں نے حضرت خبیب رضی اللہ تعالیٰ بند کیتا ہے وہ جب اندر ہاتھ کڑیاں لا کے بیڑیاں لا کے جناب خبیب نو جکڑیا ہے اللہ دیاں مرضیاں دیکھو او گھر دی عورت نے کلمہ پڑھ لیا جس گھر وچ جیل بنی ہوئی ہے نا تے جس جیل وچ جناب خبیب سن اس گھر دی عورت نے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئی ہے انہوں پوچھیا گیا تو کلمہ کیوں پڑھیا ہے تو مسلمان کا تو ہی ہے وہ کہندی ہے میں خبیب نو ویکھ کے کلمہ پڑھیا ہے میں خبیب نو ویکھ کے مسلمان ہو گئیاں انہاں کب تو خبیب نو کی ویکھیا کہندی ہے ساڈے گھر دے اندر جیل
चमके वालियां बनाई, एक कमरे नूं झील दा नाम दिता। उस कमरे दे अंदर खुबैब नूं बंद कीता, हाथ कड़ियां लाइयां, बेड़ियां लाइयां, दरवाजे नूं ताले लाए, दीवारां बड़ियां मजबूत, छत बड़ी मजबूत, ना कोई अंदर बढ़ सकता है ना कोई बाहर जा सकता है, एडी मजबूत छत। कई दिन खुबैब नूं खाना नहीं सी दिया करदे, कई दिन गुजर जांदे खुबैब नूं खाना ना दिंदे, ते मैं आप जाके वेखिया करदी सां। इन्ने दिन गुजर गए ने, खुबैब नूं खाना नहीं लभ्या, वेखां खुबैब बेहोश पिया कि की पिया है। तो कहंदी है जदों मैं जाके खुबैब नूं वेखदी सां ते मैं की वेखदी सां, खुबैब अंगूरां दे गुच्छे खा रहा हुंदा सी। खुबैब अंगूरां दे गुच्छे खा रहा है। ये कौन खिला रहा है गुच्छे, ये कित्थों आ रहे ने गुच्छे, ये ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका। तू डट जा, फिर रब वालों रहमतां आण गियां, तू इस्तकामत इख्तियार कर, फिर अल्लाह की तरफ तेरे ते मेहरबानियां आण गियां। अल्लाह मैं ना हज़रत अल्लामा एहसान ज़हीरी शहीद रहमतुल्लाह अलैह दे भाई दा एक वाक़या किताब अंदर पढ़िया। उन्हां दे भाई ने महबूब इलाही वो बयान करते हैं, कहते हैं मैं कराची गया, कराची दे अंदर मैनू एक बैरिस्टर मिलिया, मैनू कहन लगा तू अलामा शहीदा पाई है। मैं कहा जी आ, मैं अलामा शहीदा पाइया। अच्छा अलामा शहीद मेरा पैगाम जाके दे देवें। अलामा जी तुहाडे दुश्मन बड़े ज़्यादा हो गए ने, लोग तुहाडे मगर मगर फिरदे ने, तुहानू मारना चाहते ने, बड़ी तुहाडी दुश्मनी बद गई है, ते हुण अपने आप दा संभाला करो, ख्याल करो। फरमाते ने मैं भरा सा, मेरा दिल बड़ा दुख लगा, बड़ी तकलीफ हुई, मैं वापस लाहौर आया, ते लाहौर आके ते मैं सीधा हज़रत अल्लामा शहीद के घर अंदर चला गया। हज़रत अल्लामा शहीद लाइब्रेरी अंदर बैठे मुताला पे करदे ने, ते मैं अदबन अंदर दाखिल ना होया, मेरी जुरत ना पई अंदर जान दे, ते मैं लाइब्रेरी के दरवाजे दे अगे खलोता वां। हज़रत अल्लामा शहीद नूं वेख के ते मेरियां सिसकियां बज गईयां। ए मेरा वो भरा है जिस मेरे भरा दियां दुश्मनियां बड़ियां ज़्यादा ने, आ मेरा वो भरा है जिन्हों लोग मारना चाहते ने। एक गल ज़हन विच आई ते मैनूं रोना आ गया। कहते ने मैं इन्ना रोया कि मेरियां हिचकियां बजियां। जदों हिचकियां दियां आवाज़ां हज़रत अल्लामा शहीद दे कन्नां विच पईयां ते आप मुड़ के वारे कोल आए, ते आके ना मुहब्बत दे अंदाज नाल, मुहब्बत दे अंदाज कहते ने की गल क्यों रो रहे हैं। फरमाते ने नाले मुहब्बत नाल इंज मेरे सीने उत्ते प्यार नाल हाथ मारिया, ते नाले मैनूं कहंदे ने की गल है क्यों रोंदा पिया। ते मैं अगों आख्या अल्लामा साहब मैं कराची गया सां, फलां बंदे ने पैगाम भेजिया, तुहाडीआं दुश्मनियां बड़ियां ज़्यादा हो गईयां ने, तुहाडी जान नूं बड़ा खतरा है, लोग तुहाडी जान दे दर पै होए फिरदे ने। फरमाते ने अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह मुस्कुराए ते मुस्कुरा के फरमाते ने ओ मेरे वीर, बंदे ट्रक थले भी ते आके मर जाते ने, वो दुनिया रेल दियां पटड़ियां दे थले आके भी ते मर जाती है, ते जे मैं अल्लाह दे दीन वास्ते मर जावां ते होर की चाहिदा है। जे मैं मालिक दे रस्ते अंदर कुर्बानी दे देवां, जे मेरी जान दा नजराना अल्लाह पाक दे रस्ते दे अंदर चला जाए ते होर की चाहिदा है। हज़रात दी बकार इस जज्बे नूं सलाम है, इस अकीदत नूं सलाम है, इस मुहब्बत नूं सलाम है। अल्लाह पाक नूं हज़रत अल्लामा शहीद दा जज्बा फिर एडा पसंद आया है। धमाका लाहौर अंदर हुंदा पिया है, इलाज रियाज विच हुंदा पिया है, जनाजा मस्जिद नबी विच हुंदा पिया है, कबर जनाब उस्मान दे कदमां विच बनदी पई है, ते इंशाअल्लाह इस्तकबाल रब दी जन्नत विच हुंदा पिया है। अल्लाह अल्लाह अल्लामा तेरा नाम अल्लाह अल्लाह मैं कुर्बान जावे है। इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मस्तकामू, डट जाओ पक्के हो जाओ, अल्लाह दे दीन ते इस्तकामत इख्तियार करो। व नमाजिया नमाज ते इस्तकामत इख्तियार कर, ओए कारिया कुरान दी तिलावत ते इस्तकामत इख्तियार कर, ओए हाफिजा कुरान नु हिफज करम ते इस्तकामत इख्तियार कर, ओए तालिब इल्म अपने इल्म पढ़न ते इस्तकामत इख्तियार कर। ये कोई जरूरी नहीं कि बस इस्तकामत एक काम अंदर ये हर जगह ते
استقامت ہر معاملے دے اندر استقامت کدی کدی اللہ پاک انج بھی آدماندے نے کدی کدی انج بھی ہوندا ہے بندہ نمازاں چھڑ دیندا ہے اے دا مطلب ہے کہ انہیں نمازاں تے استقامت اختیار نہیں کیتی ہر شعبے دے اندر استقامت اختیار کرنی ہے دین پڑھنا اندر استقامت کدی کدی یہ بھی ہوندا ہے بندہ دین پڑھنا چاہتا ہے ازمائشاں نہیں آ جاندیاں نے کہ دین نہیں پڑھیا جاندا استقامت اختیار کرتے ڈھان لے میں قرآن پڑھنا ہے میں علم حاصل کرنا ہے اللہ اللہ میں قربان مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبی نے نظر کچھ نہیں آندا مدرسے چلے گئے پڑھن واسطے تے مدرسے والے آکھیا ساڑھے کڑتے توانو دین نو کھانا ہی کوئی نہیں اسی توانو کھانا نہیں دے سکتے بلکہ ساڑھے کڑ کھانا پکان دی گنجائش کوئی نہیں ساڑھے کڑ جڑے بچے پڑھ دینے انہاں بچیاں دا بھی گھراں وچ کھانا لگا ہے ایس کر جامدہ اس کر جامدہ ہے ہن نہ بندہ ہے نہ کو کر بچے ہے جس گھر وچ تیرا کھانا لگا دے گے تے نہ ساڑھے کڑے نہیں طاقت ہے کہ کھانا مدرسے پکا سکیے لہذا مہربانی کر اسی تینوں پڑھا نہیں سکدے تے آپ فرماندے نے طالب علم نو آکھیا اوے طالب علم ایک نکا جا کام کرو نا تسی میرے ساتھی ہو میں اللہ دا دین پڑھوا دے آیا ہاں تے کھانے دی ٹینشن نہیں ایک نکا جا کام کرو نا جتھے جتھے بھی تسی کھانا کھان جاندے ہو ہر طالب علم ایک لقمہ میرے حصے دا بچا کے لے کے آیا کرے ہر طالب علم ایک لقمہ میرے حصے دا بچا کے لے کے آیا کرے اللہ اللہ میں قربان جاواں حضرت مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ ہر طالب علم ایک ایک لقمہ لے کے آ رہا ہے ایک ایک لقمہ لے کے آ رہا ہے او طالب علم دے بچے ہوئے لقمے کھا کے طالب علم دے بچے ہوئے لقمے کھا کے آپ نے علم حاصل کیتا اللہ دے دین پڑھیا اللہ پاک نے پھر طاقت جرت عطا کیتے اللہ پاک نے پھر انہاں دا نام ایڈا روشن کیتا آج پنجاب وچ کیڑا انج دا بندہ ہے کیڑا ایسا عالم ہے کیڑا ایسا شیخ الحدیث ہے جدی سند دے اندر مولانا عبد المنان وزیر آبادی دا نام نہیں آمدا مولانا عبد المنان وزیر آبادی انسان نے جنہاں نوں استاد پنجاب ہون دا لقب ملیا ہے پورے پنجاب دے علماء دے استاد بن گئے کادی برکت دے نال استقامت دی برکت دے نال علم پڑھنا ہے دل بچ تہیہ کر لیا میرے نبی پاک دی حدیث پڑھنی ہے دل بچ تہیہ کر لیا جدو بندہ ٹھان لے جدو بندہ پکا ہو جائے جدو بندہ مضبوط ہو جائے جدو بندہ ڈٹ جائے کہ میں کم کرنا ہی کرنا ہے میں اللہ پاک تے دین تے ثابت قدم رہنا ہی رہنا ہے پھر نصرتاں آئی جاندیاں نے پھر مدداں آئی جاندیاں نے پھر اللہ دی طرف برکات دا نزول ہوئی جاندہ ہے لوڑ صرف اس گل دیئے کہ اسی دین اتے پکے نہیں اسی بڑے کچے ہاں اسی پھسل جانے ہاں اسی ڈول جانے ہاں نکی نکی گل تو اسی دین تو پرا ہو جانے ہاں ساڑھا تے حالے وے کہ سانو کوئی مسجد دے سپیکران جزان نہ کہن دے وے کہ اسی مسجد چھڑ جانے ہاں اسی نمازہ چھڑ جانے ہاں کہنا میں آمدہ ہی نہیں مسجد تے میں پڑھتا ہی نہیں نمازہ میں آمدہ ہی نہیں تیرے کوڑ سانو تے کاری صاحب تھوڑ جا اچھی بول لین تے اسی دین تو متنفر ہو جانے ہاں اسی پورے دینوں بدنام کر دینے ہاں روڑا ہے وے کہ ساڑھے جستقامت کوئی نہیں دین اتے مضبوطی کوئی نہیں دین اتے جدو پکے ہو جاوانگے ڈٹ جاوانگے انشاءاللہ پھر وقت دور نہیں جدو اللہ دی طرف نصرتاں رحمتاں اور برکتاں دا نزول ہوئے گا الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یونس صاحب نے کوئی نمازی بیمار نے اللہ پاک دعا کر اللہ پاک انہوں صحت عطا فرما یا اللہ اور بھی جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دناں دے دکھ دور فرما
میرے مولا کریم جنہاں کو اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما، جنہاں نے اولاد دیتی تربیت نیک کرن دی توفیق عطا فرما۔ میرے مولا کریم اس مسجد نو دے خطیب نو امام نو مامنین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکانے والے احباب نو اللہ سب نو برکت عطا فرما۔ مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما، اگر کو کمی کوتاہی رہ گئی اپنی رحمت نہ درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔